ایک میں جناب اس طرح سبق پڑھیا ہے، کچھ لوگ چاندی دے جناب، کچھ لوگ نا ایک سرنگ دے وچ گزرے، سرنگ ہوندی ہے مطلب وچ بڑے تے اندھیرا ہو جاتا ہے، ہن اپنا اپنی سرنگ جا کے دیکھو کہ لیکن انتظام نہ ہوے تے اندھیرا ہی اندھیرا ہوندا ہے، سرنگ وچ گزرے وہ اندھیرا ہو گیا تے انہاں لوکاں دے پیراں دے وچ کنکر لگے تے انہاں لوکاں نے کچھ لوکاں نے وچوں کنکر اٹھا لے، جڑا کنکر پیراں تے لگدا اٹھا لے تے اندھیرے والی جگہ ہے، اتھوں لوگ گزرتے ہیں جویں کنکر ساڈے پیراں تکلیف دے رہے ہیں، جویں ہور گزرن گے تے انہاں دے پیراں دے وچ کنکر تکلیف دیون گے۔ بڑی پیاری گل ہے اور موضوع تے بالکل اور نبی پاک دے فرمان تے بالکل مطابق ہے۔ کچھ لوگوں نے کنکر اٹھا کر کے جی بندر کھا لے، انہوں نے تھوڑے اٹھائے نے، انہوں نے زیادہ اٹھا لے، جناب بالکل نہیں اٹھائے، ساری طرح میں پرواہ بھی نہیں کی تھی، ایویں ہی گزر گئے۔ جب جناب سرنگ پار کر گیا کنکر پکڑ کے ہوں سٹنے